پروگرام دے اس حصے دے وچ گل کردے آں ایز یوژول امریکہ اور ایران دے بارے دے وچ، کیونکہ دونوں ہی اک دوجے دی سندے نہیں پئے۔ امریکہ اور ایران دے درمیان کشیدگی ودھدی پئی ہے اور برقرار ہے۔ مشرق وسطیٰ شدید کشیدگی دی لپیٹ دے وچ مسلسل آندا جا رہیا ہے۔ دونوں ملک جیہڑے نیں اوہ کافی ہائی الرٹ نیں۔ آبنائے ہرمز بالکل بند پئی ہے، باب المندب جیہڑا ہے اوہدے اتے وی خطرہ منڈلاندا پیا ہے۔ ہر پاسے افراتفری پئی ہوئی ہے، دنیا بھر دی سپلائی بند ہوئی پئی ہے، عالمی تجارت ٹھپ پئی ہے۔ لیکن امریکی صدر ڈونلڈ ٹرمپ the third diplomacy جیہڑی ہے اوہ ختم ہون دا نام ہی نہیں لیندی پئی۔ ٹرمپ روزانہ اک نواں ڈرامہ کردے آ۔ کدی اوہ ایران نوں تباہ کرن دی دھمکی دیندے آ، کدی اچانک ایرانی قیادت دیاں تعریفاں شروع کر دیندے آ۔ فیر اگلے ہی لمحے ایہناں نوں دنیا دی بدترین قیادت قرار دے دیندے آ۔ آخر ٹرمپ صاحب چاہتے کیا ہیں؟ کی کوئی سنجیدہ امریکی صدر ایہہ لگدا ہے یا کوئی اداکاری کردا ہے، ڈرامے بازی کردا ہے؟ ہن جناب نواں دعویٰ کیتا ہے، نواں دعویٰ سن لو۔ اوہناں دا کہنا ہے کہ امریکی بحریہ نے آبنائے ہرمز توں تمام بارودی سرنگاں جیہڑیاں ہٹا دتیاں نیں۔ اوہناں دے بقول ہن اس سمندری راستے توں صرف اور صرف کس دا وی قبضہ نہیں ہیگا، صرف ساڈا ہی قبضہ ہے ایتھے۔ اوہ کہندے نیں کہ ایران چھپ کے جیہڑا نا سرنگاں وچھاندا ہے اور اسیں ایہناں سرنگاں نوں ہولی ہولی صاف کر دیندے آں۔ اوہناں نے تاں ایہہ وی گل کر دتی ہے کہ ایرانی حکومت دا سارا پیسہ جیہڑا نا اوہ ساڈے کنٹرول چ ہے اور ایرانی کرنسی بالکل بیکار ہو چکی ہے اور آپدی فوج نوں تنخواہ تک نہیں دے سکدے۔ لیکن سوال ایہہ ہے کہ کی اس گل دے وچ ذرا وی سچائی ہیگی ہے یا نہیں؟ یا فیر ٹرمپ صاحب جیہڑے نیں اوہ آپدی قوم اور دنیا نوں صرف بیوقوف بناندے پئے؟ ایران نے ٹرمپ دی اس جیہڑا ایہدا پاگل پن ہے، ایہدے اتے سخت ردعمل دتا ہے۔ ایرانی حکام نے ٹرمپ نوں تاریخ دا سب توں وڈا جھوٹا قرار دتا ہے۔ اوہناں نے آکھیا کہ اگر ٹرمپ دے وچ اینی اخلاقی جرات ہیگی ہے نا، تاں اوہ ذرا آبنائے ہرمز دا دورہ کر کے تاں دیکھے۔ آئیں تو سہی ذرا، ہم بھی پڑے ہیں راہوں میں۔ آپدی فوج دے سامنے آ کے دیکھ تاں سہی۔ پاسداران انقلاب دے ترجمان نے تاں امریکی عوام توں وی سوال پچھ لیا۔ اوہناں نے آکھیا ہے کہ امریکیاں نوں اینی غیرت کیوں نہیں آندی کہ اوہ اس مسلسل جھوٹ بولن والے شخص نوں وائٹ ہاؤس توں دھکے مار کے باہر کڈھ دین۔ ٹرمپ دا کوئی جنسی سکینڈل ہووے یا جنگ دا میدان ہووے، اوہ صرف اور صرف جھوٹ دے اتے پلدے ہے۔ امریکی ذرائع ابلاغ وی ہر روز اوہناں دے جھوٹ دا پردہ چاک کردے ہے، لیکن ٹرمپ دے وچ سیلف ریسپیکٹ نام دی کوئی چیز ہے ہی نہیں، بچی نہیں۔ حقیقت تاں ایہہ ہے کہ ٹرمپ دیاں دھمکیاں ہن بے اثر ہو گئیاں نیں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے دنیا دے سامنے اک بہت وڈا انکشاف کیتا ہے۔ جنگ دے پہلے دن ڈونلڈ ٹرمپ نے سوشل میڈیا دے اتے آکڑ دکھاندے ہوئے صرف اور صرف دو الفاظ لکھے سی اور ایران توں مطالبہ کیتا سی کہ غیر مشروط ہتھیار پا دیو۔ امریکہ دا خیال سی کہ اوہ ایران نوں جیہڑا نا اوہ گوڈیاں دے بھار لے کے آ جائے گا، لیکن صورتحال کچھ ہی ہفتیاں دے وچ بدل گئی۔ جنگ شروع ہون توں پہلے ہی جیہڑا نا سمجھ لو کہ صرف 20 روز بعد ہی امریکہ نے ایران دے نال مذاکرات جیہڑی بھیک ہے اوہ منگنا شروع کر دتی۔ جنگ شروع کیتی، 20 کو دن لنگھے تے آکھیا کہ جی مذاکرات کر لو۔ امریکی حکام رو رو کے گل بات دیاں درخواستاں کردے رہے۔ عباس عراقچی نے سچ کہہ دتا ہے کہ ایران نے خود نوں اک ناقابل شکست طاقت ثابت کر دتا ہے۔ امریکہ دے کولے اسرائیل سی، تمام مغربی طاقتاں سی اور پتہ نہیں کیہڑے کیہڑے اتحاد وچوں وچ ہیگے سی، لیکن ایہدے باوجود اک کلے ایران دے عزم نے اوہناں نوں توڑ کے رکھ دتا۔ مختلف ممالک دے وزرائے خارجہ تسلیم کردے پئے ہے کہ ایرانی مزاحمت نے پوری دنیا نوں حیران کر دتا ہے۔ فوجی دباؤ دے نال ایران توں جیہڑے مطالبات جیہڑے تھوپن دی کوشش کیتی گئی سی، اوہ سارے خواب امریکہ دے چکنا چور ہو چکے نیں۔ پاسداران انقلاب دے کمانڈر جیہڑے نیں، اوہناں نے وی واضح کیتا ہے کہ اس جنگ نے امریکی فوج دی اندرونی جیہڑی کمزوری ہے، اوہ کھل کے واضح کر دتی ہے۔ امریکی فوج ہن جیہڑی ہے، اوہ دنیا دے سامنے بالکل بے بس ہو گئی ہے اور ٹٹدی ہوئی نظر آندی پئی ہے۔ ایہدا کچا چٹھا سارا سامنے آ گیا، بلکہ ایہدا جیہڑا مزید کچا چٹھا سی، اوہ جیہڑے ہیگے نیں سٹریٹ جرنل، اوہناں دی رپورٹ ہے، اوتھے تسی دیکھ لو۔ اس رپورٹ دے مطابق ایران دے خلاف اس فضول جنگ دے وچ امریکہ نوں ہن تک 13 ارب ڈالر دا مالی نقصان پہنچ گیا۔ 44 توں زیادہ جیہڑے نیں امریکی فوجی طیارے، اوہ تاں تباہ ہو چکے نیں۔ ایہہ فیر چلدا کی پیا؟ ایران نے مغربی ایشیا دے وچ امریکی جیہڑے اڈے نیں، اوہناں دے اتے 2000 توں زیادہ میزائل اور ڈرون حملے کیتے نیں۔ اٹھ مختلف ممالک دے اتے قائم 20 توں زیادہ امریکی فوجی تنصیبات تباہ کیتیاں نیں۔ عراق، کویت، بحرین اور قطر دے وچ بیٹھی ہزاراں امریکی جیہڑے فوجی نیں، اوہ خوف دے سائے دے وچ جیندے پئے ہے۔ ایہہ ہے ٹرمپ دی نام نہاد طاقت، ایہہ ہے اصل طاقت دا چہرہ۔ ایسے کشیدگی دے دوران پاکستان نے خطے نوں وڈی تباہی توں بچاؤن واسطے عملی قدم چکیا ہے۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی نے ایران دا دورہ کیتا ہے اور اوتھے اوہناں نے ایرانی صدر مسعود پزشکیان دے نال انتہائی اہم ملاقات کیتی ہے۔ محسن نقوی نے وزیراعظم اور فیلڈ مارشل عاصم منیر دا جیہڑا خصوصی پیغام ہے، اوہ ایرانی صدر تک پہنچایا۔ ایہدے نال نال مکہ دے مشترکہ دفاعی معاہدے دے اتے وی ایران نوں مکمل طور دے اتے اعتماد چ لیا۔ ایرانی میڈیا خود اس گل دی گواہی دیندے پئے ہے کہ فیلڈ مارشل عاصم منیر امن مذاکرات دی جیہڑی پیش رفت ہے، اوہنوں خود لیڈ کردے پئے ہے اور اوہ خلیجی ممالک، ایران اور امریکی حکام دے نال مسلسل رابطہ وی قائم کردے پئے ہے تاکہ خطے نوں اس اگ دے وچوں کڈھیا جائے۔ پاکستانی کوششاں دا اثر ہن سامنے آندا پیا ہے۔ وزیر دفاع خواجہ آصف نے وڈا دعویٰ کیتا ہے اور اوہناں دے مطابق امریکہ اور ایران ہن امن معاہدے دے بالکل نیڑے آئے پئے ہے۔ حالات ہن جنگ دی بجائے کسے ڈیل ول جاندے تاں دکھائی دیندے پئے ہے۔ 2-3 دناں دی جیہڑی سفارتی سرگرمی ہے، اوہدے وچ واضح اشارہ جیہڑا ملدا پیا ہے کہ ٹرمپ دی آکڑ جیہڑی نا، اوہ ہولی ہولی ڈھلی ہوندی پئی ہے اور ہن اوہ کسے نہ کسے طرح آپدی جیہڑی جان آ چھڑانا چاہندے آ۔ لیکن سوال ایہہ ہے کہ کی واقعی جان چھٹ سکدی ہے؟ کی واقعی امن ہو سکدا ہے یا صرف اور صرف اک عارضی وقفہ ہے؟ کی آبنائے ہرمز واقعی محفوظ ہو چکی ہے یا خطرہ ہجے وی ہیگا ہے؟ اک پاسے دعوے نیں تے دوسرے پاسے الزامات وی نیں۔ اک پاسے امن دیاں گلاں نیں تے دوجے پاسے جنگ دے زخم وی نیں۔ خطہ اک نازک موڑ دے اتے کھڑا ہے۔ دنیا دیاں نظراں جیہڑیاں نیں، اوہدے تے جمیاں ہوئیاں۔ آؤن والے دن دسن گے کہ ایہہ کشیدگی جیہڑی ہے، اوہ امن لے کے آندی ہے یا مزید کوئی بحران لے کے آندی ہے۔